حافظ الحدیث حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرمایا جس بندے نو 6 چیزاں دی توفیق مل گئی، 6 چیزاں تو محروم نہ رسی۔ نمبر 1 شکر دی توفیق مل گئی ہے، نعمتاں دی زیادتی تو محروم نہ رسی، اللہ زیادہ تو زیادہ نعمتاں دیندا رسی۔ نمبر 2 جڑے بندے نو صبر دی توفیق مل گئی ہے، اجر و ثواب تو محروم نہ رسی۔ تے نمبر 3 جس نو توبہ دی توفیق مل گئی ہے او قبولیت تو محروم نہ رسی۔ تے نمبر 4 جنو استغفار دی توفیق مل گئی ہے او بخشش تو محروم نہ رسی۔ تے نمبر 5 جس نو توبہ دی توفیق مل گئی ہے، توبہ دی قبولیت تو محروم نہ رسی۔ جس نو دعا دی توفیق مل گئی ہے او دعا دی قبولیت تو محروم نہ رسی۔ تے جس نو اللہ دے نام تے دیون دی توفیق مل گئی ہے، زیادہ تو زیادہ واپسی تو محروم نہ رسی۔ اللہ عمل دی توفیق عطا فرما، ربنا تقبل منا انک